السلام علیکم ناظرین، ایسی اور ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل QKTV کو سبسکرائب ضرور کریں اور گھنٹی کے بٹن کو دبانا نہ بھولیے تاکہ ہماری تمام ویڈیو سب سے پہلے آپ تک پہنچ سکے۔ شکریہ۔ بڑے دن ہو گئے، جنید ہی کوئی نہیں آیا۔ پتہ نہیں کتھے بزی رہیا ویندا۔ ہیلو۔ ہاں جی۔ ماشاءاللہ سائیں، ماشاءاللہ، اج تے میری جند the phone آیا پیا۔ ٹھیک ہاں، توں سنا بے وفا۔ میں کہی؟ ہاں تے توں بے وفا ہیں۔ اج تقریباً کتنے دن ہو گئے؟ 1.5 مہینے بعد تیرا فون آندا پیا، بلکہ گل اے کرن والی۔ ٹائم ہی کوئی نہیں لگدا۔ گھروں ٹائم ہی کوئی نہیں ہوندا۔ کیوں کیوں نہیں ہوندا؟ توں ہیں بے وفا، 1.5-2 مہینے بعد توں رابطہ یار، کریں۔ ٹائم دی میں گل اے ہے کہ ٹائم توں مراد اے، گھر دے کماں چ بندہ بزی ہو ویندا، ٹائم ہی نہیں لگدا۔ اچھا۔ ہور گھر دے پٹھے وڈھ، بوکھر دے، بھانڈے دھو، روٹی پکا، بھاجی پکا، سو کم ہوندا، تینوں پتہ۔ چلو دس، کیویں یاد کیتا ای غریباں نوں اج؟ بڑے دن ہو گئے، ملن ہی نہیں آیا۔ چلو، مل لینے آں، توں ٹائم دتا تے میں نہیں ملیا۔ یا اج آ ونج، گھر کوئی کوئی نہیں بندہ۔ اج؟ ہاں۔ اچھا، چلو میں آندا پیا تھوڑی دیر تک۔ چلو ٹھیک ہے، جلدی آویں میں۔ اوکے، اللہ حافظ۔ مینوں لالچ دینی کہ شرم۔ اینے تے سامنا کوئی نہیں میرے ہتھیں۔ آواں میں۔ میں بھئی بندیا شکار آیا۔ ایہہ کون ہو سکدا ہے؟ کیویں چھہ چھہ کے جا رہیا ہے؟ چلو، کوئی گل نہیں، توجہ کرینے آں، کل تے فیر مطلب دیہاڑی ادھے ہی لگ جاوے۔ ایہہ تاں کم ہے پیدا وصولی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دا شکر۔ بے وفا ہو گئی۔ میں کی بے وفائی؟ ہاں بھئی، میں تینوں آکھ آکھ تھک گیا، توں اتنا دیر رابطہ ہی نہیں کریندی۔ یار، تینوں دسیا ہی ہے، میں بزی رہ وینی، گھر دے کم ہی اتنے ہوندے نے۔ اج کل ابا بیمار آندا تے مڑ تینوں پتہ آیا گیا سو کم نے۔ او تاں مینوں وی پتہ، لیکن ایہہ تاں کوئی طریقہ نہ ہویا بھئی اپنا بندہ یار نوں، عاشق نوں جیہڑا سدے ہی نہ، فون ہی نہ کرے، گل بات ہی نہ کرے۔ یار سدنا ہے، نالے ابا بیمار ہو گیا، میں بزی ہو گئی کم وچ، تاں کر۔ اچھا۔ ہاں، ہور گل کوئی نہیں، کوئی نہیں۔ اچھا، ہور سنا کوئی نویں تازی؟ ہور ٹھیک۔ میں تیرے واسطے جیہڑا نا بڑی موج آئی ودی ہے، بڑے دیہاں بعد۔ ہاں، موج آئی ودی تے مڑ ملن تاں نہیں آیا۔ میں نہیں سدے تاں آپوں تاں بندہ آ سکدا ہے۔ بے وفا جیہڑے لوک ہوندے نا، انہاں نال بندہ ہن ایویں کیویں بندہ ٹر پوے، منہ چا تے میں دس۔ توں ڈیڑھ مہینے بوہے تے آویں، میں تینوں چھک چھوڑاں، ایہہ بھلا سوال ہی نہیں پیدا ہوندا۔ تیرے گھر ودے ہن، کوئی ڈانگاں پویاں کھلوتیاں ہن، مینوں تاں موڑ۔ کجھ ہی نہیں ہوندا، میرے ہوندے ڈانگ چانگ گھر، وڈی میں آں، او وی۔ اچھا، چلو چھوڑ گلے شکوے جیہڑا نا۔ میرا بڑا دل ہے تینوں ملن تے جیہڑا نا۔ اچھا۔ توں میرا کم کر آئیں پہلے؟ کیہڑا کم؟ جیہڑا میں تینوں آکھیا۔ اچھا، ہن توں میرے نال اگوں ڈیل بازی۔ پہلے توں میرا موبائل لے دیسیں۔ او منی کر۔ توں موبائل لے دیسیں پہلے۔ دیکھ نا، میں تینوں میں آکھیا نا، پہلے موبائل ہوسی تے مڑ اس توں۔ یار، میں تینوں بھجیا وی نہ، مریا وی نہ، میں تینوں مینوں اگلی گل سننی کائنی، میں موبائل لینا بس۔ نہیں، مطلب تینوں میرے نال پیار نہیں، تینوں موبائل نال پیار ہے۔ میں تاں تینوں گھنٹے دا آکھن لگی ہاں، اتنے دن ہو گئے، سالاں دا آکھن لگی، بلکہ گھنٹے دے نے۔ تے توں موبائل نہیں لے کے آندا، ملن لئی تیرا دل کریندا۔ جتھے بندہ پیار ہو نا، ملن دا دل کرے، تے موبائل آندا بندہ نہیں ویہندا۔ توں جدن ہی سدینی موبائل فلانی شے، توں دیکھ 500-500 دے ہفتے دا میں تینوں لوڈ کرینا۔ جدن ہی ہم نا 2000، 2500 میں تینوں دے تے وینا۔ یار کوئی گل ہے بھئی میں تے کدی تینوں فرق کیتا، توں ہن میرے نال فرق کریسیں؟ توں دھوکے باز ہے بڑا۔ اچھا۔ نہیں یار، موبائل دی پر میں دھوکے باز ہو گیا۔ ہاں۔ توں گل سن ول میری۔ ہاں، سن۔ ہن میں اتھے شکل ہی تاں اس علاقے دی وکیساں جے میں موبائل لے تے آساں، نہیں تاں میں کائی نہیں آؤنا۔ ٹھیک۔ ٹھیک ہے نا؟ ٹھیک ہے۔ تیرا میرا ختم ہو گیا۔ چلو، موبائل تے لایا ہوندا، گلاں کیتیاں تاں کجھ غیرت آئی، نہیں تاں موبائل تے نہ ہی لایا ہوندا، اثر ہی تے نہ ہی ہوندا۔ اچھا، سمجھ نہیں آندی کون ہے، کی چکر ہے، آندا جاندا کھلا ہے، نہ کوئی بوہا کھڑکاون، نہ کجھ۔ چپ کر کے منہ چا کے وگ جاندا ہے۔ مینوں تاں بندے کوئی لگدا دال اچ کالا۔ اچھا، ویکھ لینے آں، مڑ چپ کر کے وڑ گیا۔ کن لا کے سنیا تاں سہی گلاں انہاں دیاں۔ اے چکر کی آ انہاں دا، ہیں؟ ہاں، ویکھنے اندر کی ہو رہیا۔ ستی کلی۔ صبر، صبر، صبر دا پھل مٹھا ہوندا ہے۔ پہلے میرا کم کرے، اس توں بعد۔ تیرے کم نوں ماراں گولی، ایڈا کوئی ہے تیرا لکھاں کروڑاں روپے دا کم؟ تے موٹی، اینوں پہلے کر دوں۔ کم ہی ہو ویسے ہن یار تینوں۔ پہلے کرے صلاح۔ آکھے یہ بھی مان ہوئے نا، میری صلاح سی نہیں۔ تینوں میرے نال تاں پیار نہ ہونا۔ پیار تے، لیکن توں وعدہ پورا کرے ساں۔ او یار، اللہ، توں اگر ایہہ گل کریں میں کھا۔ اج دیندا پیا، کل نہ۔ 40,000 دا موبائل لیا تیرے تے، میں 40 کہ میں 43 نوں قربان کرن نوں تیار ہاں۔ ہن راضی ہیں؟ ہاں۔ ہن تاں میں ہتھ لا سکدا؟ ہاں۔ کہ کوئی نہ؟ پکا۔ ہن تاں میرا حق بندا نا۔ اچھا، پیار محبت دی گلاں ہو رہی ہیں۔ گفٹ موبائل دے دتا۔ تیرے واسطے موبائل لایا ہاں۔ واہ واہ، ایہہ موبائل تاں مر گئے تے میرا۔ میں انہاں نوں نہیں بچن دیندا، ایہہ موبائل تاں میرے نصیباں چ آسی کہ میں چلیساں۔ شیطانی دماغ میرا اپنا ہی اگے ہے۔ اک واری۔ ہاں، ٹھیک ہے، تیرا کم ہی ہو گیا، میرا ہی ہو گیا۔ ٹھیک ہے یار، ٹھیک ہے یار، ملتے ہیں۔ میرا دل کرے وہ ساتھ میں۔ واہ بھئی، ایہہ کلی اے تے چساں بدھ ویسن۔ غلط بندے تاں آپاں ہاں ہی نہیں، شریف جیہے بندے ہاں، سدھے سادے۔ تے ایسی چس آسی کہ دنیا یاد رکھیسی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہوں چنگا موبائل گفٹ ملیا تہانوں۔ کون ہے توں؟ کتھوں ہے؟ میں انج بوہا کھڑکایا ہی نہیں، چپ کر تے وڑ آیا، کوئی تمیز ہے تینوں؟ میں اسے محلے دا، سارا کجھ میں ویکھی بیٹھا۔ کے ویکھیا توں؟ جیویں جیویں توں ایہہ موبائل لیا، جس وجہ توں تینوں دے گیا، جو میرا اپنے مرد دا موبائل ہے، کسے دا تاں نہیں۔ بس کر، توں کون، کتھوں دا ہے؟ بدتمیز، بوہا نہیں کھڑکایا، انج لگایا۔ میرے کول سارا ثبوت ہے، سارا ریکارڈ ہے، کیویں دے گیا تے کون دے گیا۔ بس کر، کوڑ نہ مار۔ کوڑ نہیں مارنا۔ مینوں لگدا سارا کجھ وی فائدہ، ایہہ کوئی غلط قدم چاوے، ایہہ کم دا ہی نہیں، ایہدی ساری من لینی۔ نہیں تے فائدہ کجھ، کتھوں دی کتھے گل اپڑ وینی۔ سوچاں چ نہ پے، عزت بچا، ورنہ پورے محلے دے وچ بدنام کر دیساں میں تینوں۔ ایہہ مطلب ساری حقیقت داستان۔ مینوں پتہ، میں ہر بندے نوں دسیساں، بدنام ہوسیں، نہ تیری گھر عزت رہسی، نہ باہر دی، نہ گھر دی۔ سوچ لے، ورنہ جو میرے خیالات ہن، او پورے کر دے۔ تیرے کے خیالات؟ میرے خیالات ایہہ ہی ہن، میں کوئی غلط انسان نہیں۔ میرے دل دی ہک خواہش ہی پوری کر۔ میری خواہش ایہہ ہے کہ آہ موبائل مینوں عنایت کر دے، جیویں تینوں گفٹ ملے، ایہو گفٹ مینوں دے۔ اچھا۔ سوچ لے، ورنہ میں پورے محلے دے وچ چرچے چرچے ہون گے تیرے۔ ایہہ تاں ہر گل ویکھی کھلوتا ہے۔ نالے منگدا وی موبائل پیا اے۔ چلو، موبائل دی گل ہے نہیں، موبائل ہی ایڈی وڈی شے نہیں۔ موبائل دے چھوڑینی، چلو موبائل دے پچھوں عزت بچدی ہے میری۔ تے مینوں کیہڑا نقصان ہے؟ دے چھوڑینی، پر جان چھڑائی۔ او توں مینوں بدنام کرے چا، میرے گھر والے مار کتن۔ کی سوچے؟ اچھا ہی لا۔ سن، گل سن۔ اللہ دا ناں ہے، ہن مینوں بدنام نہ پیا کریں کدے۔ نہیں، نہیں، میں کوئی پاگل ہاں؟ میرا کم ہو گیا، مینوں کیہڑی لوڑ ہے تینوں بدنام کرن دی؟ خوش رہ، موجاں لے، میں تینوں دعا دیندا پیاں۔ ہن جاواں؟ ہاں، ونج۔ جاندا پیاں۔ کالو پتریر۔ چلو، موبائل ہی آہی نا، باقی عزت تے بچ گئی۔ ہن چلو، بدنام تے کدے نہیں کریندا۔ موبائل موڑ آوے کدے نہیں دے پے۔ صحیح آہدے لوک، غلط کام دا غلط نتیجہ ہوندا ہے۔ لالچ بری بلا ہے، برا کام کریسو برا نتیجہ ہوسی۔ تے میری تہاڈے سارے نال ایہہ ریکویسٹ ہے، جیہڑی عورتاں لالچ کریندیاں، برا کریندیاں، انہاں دے نال وی انجے اگوں برا ہوندا، دھوکا ہوندا ہے۔ لہذا جیہڑی ماواں بہناں میری ویڈیو ویکھدیاں پئین، انہاں ساریاں کول میری ایہہ ریکویسٹ ہے کہ او کوئی ایہو جیہا قدم نہ چاون، کیونکہ او قدم چاون گے نا، تے انہاں نال وی نہیں ہوئے گا۔ تے ملدے ہیں نیکسٹ ویڈیو چ۔ اللہ حافظ۔ السلام علیکم ناظرین، ایسی اور ویڈیو دیکھنے کے لیے ہمارا یوٹیوب چینل کیوکے ٹی وی کو سبسکرائب ضرور کریں اور گھنٹی کے بٹن کو دبانا نہ بھولیے، تاکہ ہماری تمام ویڈیو سب سے پہلے آپ تک پہنچ سکے۔ شکریہ۔